لیکن کریم ارشاد فرمائیں ابغونی فی الضعفاء کہ تم اللہ کی رحمت کو اور اللہ دی برکت کو اپنے بزرگیں دے وچ تلاش کرو. اگو ارشاد ہے فَإِنَّمَا تُرْزَقُونَ وَتُنْصَرُونَ بِضُعَفَائِكُمْ کہ یقیناً تواڈے رزق وچ برکت اور تواڈی یہ سہولیات والی جڑی زندگی ہے کہ تواڈی ذاتی چلاکی دے نال نہیں بلکہ گھر دے وچ جڑے بڈھے پیو ماں بیٹھن انہاں دی خدمت دی برکت نال اللہ تواڈے رزق وچ برکت عطا فرمائے گا. یاد رکھو ہمیشہ اپنے والدین کا ادب اور احترام کرو. جڑی اولاد اپنے والدین کا احترام نہیں کرے دی، ادب نہیں کرے دی، خدمت نہیں کرے دی، وہ دولت تے کما سکتی ہے لیکن عزت نہیں کما سکتی. جڑی آخرت دی کھٹی ہے اور والدین دی خدمت دے وچ اللہ رب العالمین نے پوشیدہ رکھی ہے. دنیاوی مال تے فرعون تے حامان کو بھی ہاں لیکن اللہ رب العالمین نے انہیں دے مقدر دے وچ عزت نہیں رکھی. عزت اگر رکھی ہے تو پروردگار عالم والدین دی خدمت کرنے والے دل وچ رکھی ہے. سارے اج دے خاص مہمان حضور قبلہ پیر طریقت رہبر شریعت حضرت علامہ پیر محمد حامد سرفراز قادری رضوی صاحب دعوت برکاتہ اللہ علیہ تشریف کی دیاں.